السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع، يزيد في الخلق ما يشاء، إن الله على كل شيء قدير۔ اللہ کلا جہان دا مالک ہے، او دے حکم دی سب تعمیل کر دے۔ اللہ کلا جہان دا مالک ہے، او دے حکم دی سب تعمیل کر دے۔ او دے سامنے ہے ارض دن راتی، سب حاکم محکوم وکیل کر دے۔ تے جیدی چاہوے او ارض منظور کر لے، تے جیدی چاہوے او رد اپیل کر دے۔ تے او دے سامنے کوئی نہیں بول سکتا، جو چاہے او رب جلیل کر دے۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے
دعا ہے کہ اللہ تعالیٰ میری اور تھوڑی طرف روزہ انور تے کروڑ ہاتھ روتی برخا برسائے۔ ناظرین محترم، ماہ شوال دا دوسرا خطبہ جمعۃ المبارک، میری دعا ہے کہ جڑے بر وقت آن والے رب دے گھر دے اندر اللہ پاک انہوں اپنی رحمت دے نال نوازے۔ میرے بھائیو، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں اللہ پاک دیاں جڑیاں بنائیاں ہوئیاں مخلوقاں نے انہاں دے اندروں ایک مخلوق دا میں تذکرہ کرنا چاہنا۔ اللہ پاک نے بے شمار مخلوقات بنائیاں نے، انہاں اندروں تین ایسیاں مخلوقات نے جنہاں اللہ پاک نے عزت، عظمت اور اکرام والا بنایا ہے۔ میرے بھائیو، انہاں دے اندروں پہلے نمبر تے انسان ہے، انسان اللہ پاک نے ساری مخلوقاں نالوں اعلیٰ بنایا ہے۔ اور دوسرے نمبر تے مخلوق جن، اللہ پاک نے دوسرے نمبر تے جنہاں نو رکھیا ہے، جنہاں دی مخلوق نو۔ اور تیسرے نمبر تے میرے رب نے مخلوق بنائی ہے جس کو کہا جاتا ہے فرشتے۔ اللہ پاک نے تیسری مخلوق جڑی ہے نا عظمت اکرام والی، او دا نام ہے فرشتے، عربی دے اندر انہاں دا نام ہے ملک۔ اور ملک اگر ملک زیر دے نال آئے ایدہ معنی بادشاہ ہوندا ہے، اور ملک ہوئے ایدہ معنی ہوندا اللہ پاک دی مخلوق فرشتے۔ اور اس دی جمع الملائکہ، ایدی جمع الملائکہ، یہ اللہ پاک نے تیسری مخلوق بنائی۔ اور اللہ پاک نے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیان کر دینے، مالی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، مسلم دی روایت ہے کہ اللہ پاک نے انسانوں بنایا ہے مٹی دے اتوں، اور پھر اللہ پاک نے جنہوں بنایا اگ دے اتوں، اور پھر اللہ پاک نے فرشتیاں نو جڑا بنایا ہے یہ بنایا ہے نور دے اتوں۔ بھئی پہلا مخلوق نوری ہے، پھر اگ دے اتوں ہے، پھر اللہ پاک نے انسان نو آخرت دے اندر مٹی دے بنال بنا کے سارے تو افضل بنا چھڑے ہے۔ میرے بھائیو، آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اور قرآن پاک نے اس مخلوق دا قرآن پاک دے اندر 73 مرتبہ تذکرہ آیا ہے۔ فرشتیاں دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر 73 مرتبہ کیتا ہے۔ اور مشرکین مکہ اس مخلوق نو اللہ تعالیٰ دیا بیٹیاں سمجھتے سن کہ فرشتے جڑے نے اللہ پاک دیا بیٹیاں نے، اس طرح لات، منات، عزا، حبل، یہ بھی اللہ پاک دیا بیٹیاں بناتے سن، بلکہ اللہ پاک دے نال فرشتیاں نو شریک کرتے سن۔ میرے بھائیو، آج بھی ہو سکتا ہے دنیا تے کوئی ایسے لوگ ہون جڑے فرشتیاں نو نعوذ باللہ اللہ پاک دیا بیٹیاں سمجھتے ہون، لیکن ایسے لوگ ضرور موجود نے کہ جڑے اللہ پاک دے نال فرشتیاں نو شریک ٹھہراندے نے۔ آج جڑے جادو ٹونا کرنے والے نے، توید دھاگے کرنے والے نے، انہاں دے تویداں دے اوتے اکثر لکھیا ہوندا ہے یا جبریل یا اسرافیل، اس طرح دے الفاظ کہ انہاں دے کولوں مدد لے کے تے جناب اپنے جادو نو چلانا، رب دے نال شرک کرنا، اللہ پاک دے نال کفر کرنا۔ میرے بھائیو، اس مخلوق دا تذکرہ اج کرن دا میرا مقصد ہے کہ اللہ پاک نے اس مخلوق نو بڑا طاقتور اور بڑے جسم دے نال تے اور اس مخلوق نو رب نے بڑی تیزی دے نال کام کرن دے جڑے نا صلاحیتاں عطا کیتیاں نے، لیکن انہیں طاقتور ہون دے باوجود اور انہیں تیز ہون دے باوجود اور اتنے بڑے جسماں دے ہون دے باوجود میرے بھائیو اے مخلوق جڑی ہے اللہ پاک دی نافرمانی کر دی، اللہ پاک دی نافرمانی نہیں کر دی۔ ایدہ میں تذکرہ کرنا چاہنا اور انہیں مقابلے اندر میں اہل انسان دا بھی تذکرہ کراں گا۔ آئیے اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوتے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا الحمدللہ فاطر السماوات
زمین بنائی آسمان بنائے نے فاتر لفظ اس چیز دے اتے بولیا جاندہ ہے جڑا کلا بنایا ہی نہیں ہوئے بلکہ اس نو رب نے سجایا بھی ہوئے رب نے زمین بھی سجائی ہے آسمان بھی سجائے نے اگے اللہ پاک نے فرمایا جاعل الملائکۃ رسولا ہے اللہ پاک نے فرمایا میں پیدا کیتا فرشتیاں نو میں فرشتیاں نو پیدا کیتا ہے اگے فرمایا اولی اجنحۃ مثنی ہے اللہ پاک نے فرمایا بعض فرشتیاں نو میں پیدا کیتا ہے او پیغام لے کے اوندے نے جویں جبریل علیہ السلام اللہ پاک دے پیغمبر دی طرف وحی لے کے اوندے نے فرمایا اجنحۃ مثنی و ثلاث و رباع اللہ پاک نے فرمایا میں پر دیتے نے انہوں کئیاں نو دو دو پر دیتے نے اگے فرمایا و ثلاث رب نے آکھیا کئیاں نو میں تین تین پر دیتے نے اگے فرمایا و رباع کئیاں فرشتیاں نو اللہ پاک نے فرمایا میں چار چار پر دیتے نے اگے اللہ پاک نے فرمایا یزید فی الخلق ما یشاء میرے رب نے آکھیا ہے کہ میں بہترین تخلیق کرنے والا ہے میں چاہواں پرا تو ود بھی پرا دین والا ہے اگے اللہ پاک نے فرمایا ان اللہ علی کل شیء قدیر اللہ پاک نے فرمایا میری ہر شے اتے قدرت ہے میں ہر شے اتے قادر ہے آیا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے صحیح بخاری کی روایت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی علیہ السلام نے فرمایا ہے میں جبریل علیہ السلام نو دی اصل شکل دے اندر میں دو مرتبہ دیکھیا ہے ایک دفعہ نبی علیہ السلام نے فرمایا ہے میں زمین تے بیٹھ کے اپنا چہرہ سمانہ دی طرف اٹھایا ہے تے جبریل نے اپنے دو پر پھلائے ہوئے سن کنے پر دو پر ایک پر جڑا ہے مشرق دے نال لگدا سی تے دوسرا پر جڑا ہے مغرب دے نال لگدا سی اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدوں میں پرا دی کیفیت ویکھی تے میں پریشان ہو گیا ہے تے جبریل علیہ السلام کہنے لگے سونیا پریشان نہ ہو میرے رب نے مینوں 600 یا 700 پر عطا کیتا ہے انہاں اندروں جے میں صرف دو ہی پر پھلائے نے جڑا ایک مشرق دے نال لگ گیا ہے تے ایک مغرب دے نال لگ گیا ہے اور دنیا ہی کہنا دے لوگ اللہ پاک نے انہیں جناب پڑا والے تے انہیں مضبوط میرے رب نے بنائے نے آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے اللہ پاک نے سورۃ نجم دے اندر تذکرہ فرمایا ہے فرمایا وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا إِلَّا مِن بَعْدِ أَن يَأْذَنَ اللَّهُ لِمَن يَشَاءُ وَيَرْضَىٰ اللہ پاک نے وہ جناب فرشتیاں دا تذکرہ کیتا ہے قرآن پاک دے اندر وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ اس مخلوق دا جو تذکرہ سننا رب نے کنی تعداد دے اندر بنایا ہے اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے رب نے قرآن پاک نازل کیتا ہے فرمایا سونیا تواڈے کولوں سوال کر دے نے وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ کنے کو فرشتے نے اللہ پاک دے تے آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سلسلہ صحیحہ دی روایت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ہیں نبی علیہ السلام نے فرمایا انی ارا ما لا ترون واسمع ما
صحابہ تسا نہیں سن رہے مقصد کیے وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ اللہ پاک نے پیغمبر نے اگلی بات بیان کی دی ہے فرمایا اَتَّتِ السَّمَاءُ خُلِقَ لَهَا اَتَّتِ السَّمَاءُ لَهَا خُلِقَ لَهَا نبی علیہ السلام نے فرمایا ہے اللہ پاک نے فرشتیاں دی تعداد میں نہ بنایا ہے کہ پہلے آسمان نے اٹھے اللہ پاک نے فرشتیاں دی تعداد دی وجہ تو پہلا آسمان چڑ چڑ پیا کر دائے ہے جویں منجی اتے زیادہ فراد پہ جانا تے منجی چڑ چڑ کر دی ہے یا چھتوں دی ہے جو تے وزن زیادہ ڈالیا جاندہ ہے تے چھت جڑی چڑ چڑ کر دی ہے تے نبی علیہ السلام نے فرمایا ہے صحابہ میں ویکھ بھی رہا تے میں آوازاں بھی سن رہا آسمان دی آوازاں چڑ چڑ کر دیاں نے اگے نبی علیہ السلام نے فرمایا ہے صحابہ کوئی سمان 70 آسمان ہوتے کوئی ایک فرشت بھی جگہ خالی نہیں جتھے رب دے فرشتے سجدہ نہ کر دے ہون اے اللہ پاک دی جڑی نوری مخلوق ہے رب دی عبادت کر دی ہے پھر اللہ پاک نے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ پاک نے زمین اتے بیت اللہ بنایا ہے تے سمان اتے رب نے بیت المعمور بنایا ہے اے زمین اتے جڑا بیت اللہ ہے لوگ طواف کر دے تے جڑا ستویں اسمان اتے بیت المعمور اللہ پاک نے بنایا ہے ادا طواف فرشتے کر دے وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ فرشتیاں دی تعداد دے بارے کوئی پتہ نہیں میرا رب بھی جاندا ہے کتنی تعداد ہے لیکن نبی علیہ السلام نے فرمایا جیڑا فرشتہ ایک دن دے وچ 70,000 فرشتہ بیت المعمور دا طواف کردا ہے جیڑا ایک واری کر لوے تے قیامت تک اودی واری نہیں اوندی 70,000 فرشتہ ایک دن دے اندر بیت اللہ دا طواف کر دینے تے آئیے میں سو کے جانا چاہنا ہے نبی علیہ السلام نے فرمایا جنہوں فرشتیاں نوں بھوک لگ دی ہے انسان نوں بھوک لگ دی ہے تے کھانا کھاندا ہے تے کھانا کھا کے الحمدللہ بھی نہیں پڑھدا جنہوں فرشتیاں نوں بھوک لگ دی ہے اے اللہ پاک دیاں تسبیحات بیان کر دینے سبحان اللہ اکبر ہے اللہ پاک دیا تسبیحات بیان کر دینے تیرا پہنا دی بخ نو ختم کر دینا ہے اور دنیا کہنا دے لوگوں اے اتنی بڑی مخلوق رب دی عبادت کرنا والی لیکن اللہ پاک نو تیری عبادت دا زیادہ مزہ ہے اللہ پاک نو تیرے سجدیاں دا زیادہ مزہ ہے اللہ پاک نے بنایا ہے تینوں محبت دینا اللہ پاک نے بنایا تینوں شفقت دینا کریا کر اللہ پاک دیا عبادت نہیں لوڑ اللہ پاک نو تیری عبادت دی رب نو تیرے نال پیارے ہیں عبادت دے فرشتے بھی بڑی اللہ پاک دیا کر دینے لیکن اللہ پاک نے تینوں ہاتھ نال بنایا ہے اللہ پاک نے تینوں محبت نال
वसल्लम दे उते अल्लाह पाक ने कुरान पाक नाज़िल फरमाया है, फरमाया मन काना लिल्लाहि मन काना अदुव्वन लिल्लाहि व मलाइकतिही व रुसुलिही व जिब्रील व मीकाल फइन्नल्लाह अदुव्वुल लिल काफिरीन। अल्लाह पाक ने इस आयत के अंदर दो फरिश्तियां का तज़किरा कीता है। एक पहले फरिश्ते की जिब्रील अलैहिस्सलाम का नाम ले आए, फरमाया व रुसुलिही व जिब्रील, जिब्रील अलैहिस्सलाम का तज़किरा पहले नंबर उते कीता है। इस आयत के अंदर अल्लाह पाक ने तज़किरा फरमाया है कि अल्लाह पाक दे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है कि जिब्रील अलैहिस्सलाम अल्लाह पाक ने पैगामात लियान वाले हैं। कहते जो मैं ऐलान किया, ऐलान नबूवत किया ते मैं मदीने दे अंदर गया है। एक दिन मैं मस्जिद नबी अंदर बैठा है ते यहूदियां दे एक बहुत बड़े आलम जिन्हां दा नाम है अब्दुल्ला बिन सलाम रज़ी अल्लाह तआला अन्हु है। उदों यहूदी सन, कलमा नहीं सी पढ़िया है। इन्हां नूं खबर मिली है कि एक पैगंबर आया जिहदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम है। यहूदियां दे आलम सी, कहंदे कि चलो मैं वेखना है, मैनूं वेख के पता चल जाएगा, मैं सवाल करांगा, मैनूं पता चल जाएगा कि क्या है वाकई अल्लाह पाक दे नबी ने ये जनाब आए ने ते जनाब मस्जिद नबी दी तरफ अपना रुख कर रहे ने। इन्हां ने दूरों ही मेरे मुस्तफा दा चेहरा मुबारक वेखिया है ते चेहरा वेख के कहन लगे ये चेहरा कदी झूठा नहीं हो सकता है, अल्लाह पाक ने बनाया इन्ना प्यारा है। यहूदियां दे बहुत बड़े आलम सन, कहंदे जिवें दा चेहरा नजर आ रहा है इंज दे चेहरे मेरे रब ने नबियां दे बनाए सन, इंज दे चेहरे अंबिया दे बनाए सन। चेहरा वेंदे ही जनाब अब्दुल्ला बिन सलाम यहूदियां दा आलम है, इहदे उत्ते असर पै गया कि नहीं भी नहीं लगदा वाकई कोई अल्लाह पाक दा बंदा है। ए नबी अलैहिस्सलाम दे चेहरे दा मौजूदा है। मेरे आका दियां सिफतां बयां करदा ज़माना है, सब सोने नालों सोना हसनैन दा नाना है।
سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میدان احد دے اندر پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ میدان دے اندر جنگ لڑ رہے ہیں، آپ دے سجے آپ دے کھبے دو ایسے نوجوان نے سفید لباس دے اندر نے تے جناب تاریاں بھی بڑیاں سونیاں نے تے نبی علیہ السلام دے درون پہ جنگ لڑ دینے تے پوچھا اللہ پاک دے پیغمبر جی اے دو نوجوان کون سن جڑے تواڈے سجے تے کھبے ہو کے پہ جنگ لڑ دے سن تے نبی علیہ السلام نے فرمایا ہے ایسا سجے پاسے جبریل سی تے کھبے پاسے میکائیل سی اللہ پاک دے فرشتے سن آئیے آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں جدوں جبریل علیہ السلام ہوندے تے کدی کدی میکائیل علیہ السلام بھی آندے ایک دن نبی علیہ السلام
बड़ियां गल्लां कीतियां मैं कहना ईरान लखा ईरान होण पाकिस्तान लखा पाकिस्तान होण मैं सिद्दीक दी जुत्ती तो मार छड़ा अल्लाह पाक करदा है सिद्दीक दे नाल प्यार फरिश्ते करदे ने सिद्दीक दे नाल प्यार पूरी कायनात दा इमाम करदा है सिद्दीक दे नाल प्यार आइए सोके चलिए पूरी कायनात दा इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया चौथे फरिश्ते का नाम है इज़राइल इज़राइल नाम जेड़ा है ये कुरान और हदीस के अंदर नहीं एदा माना है कि मलकुल मौत मालिक फरिश्ता जेड़ा जनाब रूह कब्ज़ करने वाला है एदा तज़किरा फरमाया है अगे अल्लाह पाक ने कुरान पाक के अंदर दो फरिश्तियां का नाम बयान किया है फरमाया सुलेमान वमा कफर सुलेमान वलाकिन शयातीन कफरू युअल्लिमून अन्नास अस्सिहरा वमा उनज़िला अलल मलकैनि मिन बाबिल हारूत व मारूत अल्लाह पाक ने पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाह पाक ने हारूत ते मारूत जिक्र किया कुरान पाक दे अंदर ये भी अल्लाह पाक दे फरिश्ते ने अगे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने हदीस के अंदर तीन फरिश्तियां दा तज़किरा किया है फरमाया वजा अल मलकानी अज़रखानी अस्तवानी नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जदों बंदा मर के कब्र दे अंदर चला जाता है उत्थे अल्लाह पाक दे दो फरिश्ते हुंदे ने एक दा नाम है मुनकर एक दा नाम नकीर है हदीस के अंदर नबी अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दे नाम नु बयान किया है फिर अल्लाह पाक ने कुरान पाक दे अंदर एक फरिश्ते दा नाम जिक्र किया है जिहदा नाम है मालिक व फरमाया नादऊ या मालिक लियक़ज़ी अलैना रब्बुका ए फरिश्ता जेड़ा दी ड्यूटी है जहन्नम दे उत्ते लगी हुई है एक फरिश्ते दा नाम है रिज़वान जिहदी ड्यूटी जन्नत दे उत्ते लगी हुई है आबाद बाजी अपनी ज़बान दे अंदर बोलते ने आज जहन्नमी फरिश्ते ने नहीं नहीं जहन्नम ते इन्हां दी ड्यूटी लगी है फरिश्ते जहन्नमी नहीं हुंदे एक रिज़वान जन्नत दे अंदर ड्यूटी लगी है ये 12 नाम मुकम्मल हो गए ने आइए हुण मैं सो के जाना चाहना है इतनी बड़ी रब ने मखलूक बनाई है ते रब ने इहनूं ताकतां कैसियां दित्तियां ने सारियां ताकतां वेख लवा बैठा बैठा बंदा सिर दे अंदर दर्द होए ते जनाब सिर दी दर्द कंट्रोलों बाहर हो जाए ते बंदे फड़ लो कर लेंदे ने अगर दिल दा कोई मसला बन जाए ला जाओ दौड़ा के ले जाओ डॉक्टरां दे कोल जल्दी पहुंचो इमरजेंसी वार्ड दे अंदर जल्दी जल्दी चेक कराओ की मसला बन गया है लेकिन असी रब दे नाम फरमान किन्ने जा फरिश्तियां दी प्यार ताकत वेखिए पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं इब्तिदा अंदर बयान कर चुका कि जनाब जिब्रील ने दो पर फराए ने एक मशरक दी तरफ है ते एक मगरब दे नाल पिया लगदा है एक परां दी एक कवियत है रब ने जिस्म कैसा दिता होएगा रब ने देखो ताकत कैसी दी है लूत अलैहिस्सलातु वस्सलाम इन्हां दी कौम जेड़ी है बहुत बड़ी जानी है इन्हां दी कौम बहुत बड़ा बदकारी करने वाली है
فرشتیاں آج جناب میں سو کے جانا چاہنا اے فرشتے انہیں طاقتور نے لیکن رب دی نافرمانی نہیں کر دے لیکن اسی رب نو جانے ہی نہیں وما قدر اللہ حق قدری سانے رب نے سب ہاتھ نال بنایا سانے رب نے اشرف المخلوقات بنایا لیکن اسی اپنے رب نو پہچانے ہی نہیں اسی اپنے رب دے نافرمان بھی ہیں اسی دنیا تے بدکار بھی ہیں اسی دنیا تے زانی بھی ہیں اسی دنیا تے شرابی بھی ہیں ہر گناہ ساڈے اندر ملوث ہے لیکن اسی اپنے رب کولوں نہیں ڈردے آج جناب میں سو کے جانا چاہنا ہے اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ پاک نے انہوں طاقت کیسے دیتی ہے چار فرشتے نے جنہوں نے رب دے عرش نو اٹھایا ہے قیامت والے دن 8 فرشتے ہون گے جڑے ٹھان گے جدوں رب میرا کوئی حکم جاری کرتا ہے جناب رب دے عرش تے 4 فرشتے کی کہتے ہیں سبحان اللہ اللہ کیڈا سونا فیصلہ کیتا ہے سبحان اللہ دی آوازاں بلند ہوندیاں نے 7ویں آسمان دے فرشتے سن دے نے کہندے نے سبحان اللہ 7واں آسمان پورا گونج اٹھدا ہے سبحان اللہ 6واں گونج اٹھدا ہے آوازاں پہلے آسمان تے پہنچ ہوندیاں نے پہلے آسمان دے فرشتے جناب اپنی آوازاں نوں بلند کردے نے سبحان اللہ اللہ کیڈا سونا فیصلہ کیتا ہے پہلے آسمان تے ایک جگہ ہے حنان جتھے میرے رب دے فیصلے پہنچ دے نے تھلے شیاطین لے بنا کے جاندے نے آسمان نال کان لگا کے خبراں چوری کردے نے ایک دفعہ پوری کائنات دی امام جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے اندر بیٹھے نے رات دا ٹائم ہے انج اگ دا شعلہ انج 17 بجے ہی آپ نے کہ صحابہ ویکھیا ہے تو کی مراد لیندے ہو فرمایا لگ رہا ہے کہ بہت بڑے انسان دی پیدائش ہوئی ہے فرمایا نہیں اے فرشتہ دی سبحان اللہ سن کے شیاطین لین بنا کے آسماناں دی طرف جاندے نے اے رب دیاں خبراں چوری کر کے جادوگراں نوں تے کہاناں نوں بچاؤن واسطے پہنچ دے نے تے انہاں نوں فرشتے اگ دا گولا مار دے نے تے گولا مار کے زمین اُتے سٹ دیندے نے میرے بھائیو اینے رب دی مخلوق فرشتے سبحان اللہ نال ستے آسمان گونج دے نے نہ سمجھی رب تیرے سجدے اُتے بیٹھا ہے اے فرشتے رب دی عبادت کر دے نے آئیے جناب اس وقت میں مختصر جیاں گلاں کرنا چاہنا ہے انہاں دیاں ذمہ داریاں کی نے جبریل علیہ السلام دی ذمہ داری ہے کہ جناب پیغام لے کے انہاں انبیاء تک اور سماج اسرافیل دی ذمہ داری کی ہے اللہ پاک نے انہوں ایک سور دیتا ہے جیدے اندر انہوں نے پھونکنا ہے اذا الشمس کوورت واذا النجوم انکدرت قیامت دے قریب پھونک مارے گا ہر چیز برباد ہو جائے گی تیسرے نمبر تے ملک الموت ہے اے لوگاں دیاں روحاں نکال دے آقا کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دفعہ ایک فرشتہ تے مینوں آن کے کہنے لگا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں سلام دا جواب دیتا ہے کہنے لگا میں رب دا فرشتہ میری ڈیوٹی جناب حرم تے لگی ہے ایک فرشتہ دی ڈیوٹی جناب بادلوں تے لگی ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ایک فرشتہ ملک الموت فرشتے زمین تے آج بھی آندے جاندے نے ایک فرشتہ موسیٰ علیہ السلام دے کول مشہور واقعہ چانڈ ماری تے واپس موڑ دیتا ہے آیا رکھ پیر دے اتے ہاتھ جنہیں وال تھلے ہون گے انہیں زندگی مل جائے گی فرمایا پھر کی ہوئے گا فرمایا پھر موت ہے فرمایا وہی مینوں لے جا آئیے جناب میں آخری واقعہ نقل کرنا چاہنا ہے لاہور
سکیا ہے یا محنت نہیں کر سکیا سستی ہو جاتی ہے کہنے لگا مولوی صاحب تیرا کھانا بھی میں نہیں کھاواں گا حرام ہے لوگوں نے دین پہ دسنا ہے آپ بندے تو نہیں کر رہا ہے اج مسجد کے اندروں باہر نکلیا ہے کہنے تینے بندے مگر ہوئے بندہ غائب ہو گیا ہے پھول لیا سارا شراب پھول لیا سارا علاقہ ہے پر بندہ نہ ملے ہے جناب علماء دے نال گل کیتی ہے جڑا معاملہ بنیا ہے انہیں کیا ہو سکتا ہے رب دا کوئی فرشتہ ہوئے ہے تہاڈی رہنمائی کرن واسطے آیا ہوئے ہے بچ جا حرام کولوں حرام نہ کھایا جے بچ جا رب دی سزاواں تو او بچ جا حرام کمان والے ہو اے اللہ پاک دے فرشتے اج بھی دنیا تے ہوندے نے لیکن گل اے کہ رب نال ہی ہریلا ہے گل اے کہ رب دے احکامات من اج بھی رب مدد کرن گے حدیث نہیں پڑھی جناب فجر دی نماز پڑھے ایتل کرسی پہ اللہ پاک دو فرشتے دی ڈیوٹیاں لگا دیندے نے کہ سارا دن دی حفاظت کرنی ہے اے میرے رب نے اج بھی فرشتیاں دا سلسلہ رکھیا ہے اینے طاقت مارنے پر رب دے نافرمان نہیں بندیاں تو کیوں نافرمانے اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا من ملکن فی السماوات لا تغنی شفاعتهم شیئا الا من بعد ان یأذن اللہ لمن یشاء ویرضى ان الذین لا یؤمنون بالآخرۃ لیسمون الملائکۃ تسمیۃ الانثی اے اللہ پاک نے فرشتیاں دا تذکرہ رکھیا ہے اج بھی زمین اتے ہوندے نے میرے بھائیو اس موضوع نو بیان کرن دا مقصد ہے کہ رب نے بڑے بڑے جسم عطا کیتے نے بڑیاں بڑیاں طاقتاں عطا کیتیاں نے ایک ایک پر نال بستیاں نو تباہ کرن والے میرے بھائیو اینی طاقت ہون دے باوجود لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون اے میرے رب دی نافرمانی نہیں کر دے رب نے سانو تے بنایا ہی کچھ نہیں اگر کوئی زمیندار کوئی وڈیرا تھوڑی جی گرام رقم آ جائے تھوڑا جا مال آ جائے دنیا تے لوگوں دا جینا حرام کر دیندا ہے او کچھ بھی نہیں بندھیا رب دے تے شکر ادا کریا کر وہاں جویں رمضان اندر نمازی سے رمضان اندر مسلمان سے انج دا مسلمان بن جا اج بھی تیری نصرت واسطے رب دے فرشتے نازل ہون گے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین